لو جی، اج سویرے سویرے پہلاں میں تہانوں دساں گا ریٹ۔ بڑے دن ہو گئے نیں، بندیاں دے کمنٹ میسج آندے نیں کہ جناب ریٹ شیٹ دس دیا کرو۔ تے لو جی، اج دا تازہ ترین ریٹ جے 4,57,300 روپیہ فی تولہ، اور گرام the rate جے 39,206 روپیے فی گرام۔ سمجھ لگ گئی جے سنگیو؟ ایہہ نواں تازہ ریٹ جے۔ تے سمجھ لو کہ بھئی سونا ایس ٹائم جو ہے نا اپنی بلند ترین سطح نوں چھوہن دی کوشش کر رہیا اے۔ ایس ٹائم اوہنے اپر دا رخ کر لیا ہن۔ تے باقی پہلاں کریں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے سنگیو، ریٹ شیٹ تے تہانوں دس چھوڑیا، سونے نے اک وار فیر جو ہے نا اپنی بلند سطح نوں چھوہنے دی کوشش کر لئی ہے۔ تے ریٹ روز دا 4000، 5000، 3000 اپر ہی اپر جا رہیا جناب۔ تے میں کیوں نہ سنگیاں نال ریٹ توں شیئر کریے۔ تے لو جی، ہن اسی جا رہے ہاں گھر، کیونکہ ہو گیا لنچ ٹائم۔ تے اج جیہڑا جے نا ہن جاواں گے، پہلاں جا کے کوئی طوطیاں واسطے کوئی دیکھنے آں، کوئی سبزی یا کوئی فروٹ، جیہڑی کوئی اچھی ہوئی چیز ہوئی، اوہ لینے آں، لے کے فیر گھر چلنے آں۔ فیر نال نال تہانوں ساری اپڈیٹ دینے آں، ویڈیو دے نال جڑے رہو۔ اج بڑی مزے دی اور انٹرسٹنگ ویڈیو ہوئے گی جناب۔ تے جیہڑا جے نا اج دا موسم بہت اچھا، کل تہانوں دسیا کہ بارشاں لگیاں رہیاں جناب، دھنداں، کورے تے بارشاں۔ تے اج جیہڑا جے نا بڑا ہی مزے دا اور بہترین موسم جے باہر دا، میں تہانوں دکھانا واں جناب۔ ایہہ چیک کرو تسی، بڑا VIP موسم۔ تک لو، دھپاں چڑھیاں جے جہلم شہر وچ۔ تے ایہہ ماموں ساڈے کھلوتے نیں، انجوائمنٹ کر رہے نیں اج ویدر نوں کہ دھپ چڑھی ہے بابا جی، بڑی ودھیا اج۔ اج بہت ودھیا دھپ ہے۔ کیوں ماما جی، کے کہندے آ؟ موسم صحیح ہے؟ آہ ہائے ہائے ہائے، ماموں آہندے زبردست ہے۔ ہاں، موسم ماشاءاللہ بڑا بہترین ہو گیا، فرسٹ کلاس ہو گیا بابا جی۔ دھپاں شپاں چڑھیاں VIP قسم دیاں۔ تے جے اج نا بہت اچھا ویدر ہو گیا جہلم شہر دا، چیک کر لو تسی۔ ایہہ نہیں آکھنا کہ میں تہانوں دسیا نہیں، میں تہانوں ہر چیز وکھائی دینا۔ تے باقی ہن دکان نوں کرنے آں لاک تے فیر چلنے آں۔ ایہہ ساڈے یاسر بھائی بیٹھے نیں، یاسر صاحب دھپ لوا رہے نیں اج۔ یاسر صاحب، کے کہندے، موسم اج کیسا ہے؟ موسم VIP ہو گیا، VIP موسم ہو گیا جناب۔ تے ایہہ دیکھ لو بٹ صاحب وی دھپ شپ لوا رہے نیں۔ ہیں؟ جی ہاں۔ پالنے نا جلے، سارا باہر آ جاندا، پتہ نہیں کے حساب ہویا۔ تازے دیو، تازے۔ لو جی، اسماعیل صاحب انڈے لے کے آئے نیں۔ ہن اسماعیل صاحب انڈے لے کے آئے، کہندے جی انڈے لیک نیں۔ انڈے لیک ہے جی، ایہہ پہلی کمپلین آئی ہے دنیا وچ۔ ہن کوئی چکر ہونا ہی ہے نا جی، ایہہ اللہ ہی جاندا ہن وچ کیہڑا چکر ہونا ہے۔ پہلی وار زندگی دی کمپلین سنی، انڈے لیک۔ لیک جے، صحیح گل ہے۔ پتہ کیوں نہیں، جس ٹائم اوہ ابالدا ہوئے گا نا، اوہ پانی سارا باہر آ تے لو جی جناب۔ ہاں، نہیں، اوہ جلے ابلدا ہے نا انڈا، تے جیہڑی سفیدی ہے نا، سفیدی، اوہ وچوں باہر آ جاندی ہے انڈے وچوں۔ خراب لگدا ہے۔ خراب ہن انڈے۔ یاسر صاحب، تسی کے کہندے ہو ایہناں متعلق؟ اوہ تے خراب ہی لگدے نیں۔ یاسر صاحب نوں راتی وی پالے نا۔ او نہیں نا، ایہناں نوں ٹینشن کوئی نہیں، دیسی انڈے کھاندے نیں گھر دے۔ اور راتی چھ پالے نا، وچوں دو خراب نکلدے۔ ہیں؟ کئی واری پالو، اک دو خراب نکلن، انج ہو جائے گا۔ چیک کر لو پہلے خراب ہے کہ صحیح پانی دا۔ ایہی گل جے، ایہی گل جے۔ چلو کوئی نہیں، وزن چینج کر دینے آں۔ نہیں، وہ دیکھے گا نا، وہ چینل کو سبسکرائب کرو گے نا جا کے، اور اپنی ویڈیو بھی دیکھنی ہے، بیچ میں آئے گی، ٹھیک ہے؟ ایہہ تکو جی، ہن انڈے چینج ہو کے آ گئے VIP۔ اوئے ہوئے، چلو جی، لے جاؤ اسماعیل صاحب۔ ہن آہی انڈے لیک ہوندے نیں پئے۔ چلو جی، اسی وی چلے آں، بٹ صاحب، آ جاؤ، چلیے۔ ہاں، چلیے نا۔ اسماعیل صاحب انڈے لے کے جا رہے نیں تے اسی وی چلنے آں جناب۔ VIP قسم دا رش پیا جناب۔ تے کے کہندے ہو کہ جیہڑا ہے اج وی بناؤ گا۔ بچے پڑھ رہے نیں مسجداں وچ، تک لو اندروں وی جائے نا ہیلو ہائے کردے نیں۔ تے اسی ہن آ گئے آں گلی وچ جناب، تے اوہ سامنے ساڈے یاسین صاحب کھلوتے نیں، اج ایہناں نوں کیچ کرنے آں، ٹھیک جے۔ بڑے پیارے ہو۔ ایہہ لو جی، اج بجلی گئی اے تے اج باہر ای کھلوتے نیں استاد ہونی۔ بجلی گئی اے نا۔ کوئی بندوبست کرو نا بھئی، ویہلے نہ بہو۔ آ جائے گی ہنے، کوئی گل نہیں۔ بجلی وی پاکستان دی اک حصہ نا جی۔ ہاں۔ ایہہ نہ جائے تے یاد کس طرح کریے؟ ایہی گل جی، ایہی گل جی۔ تے لو جی، ہن اسی پہنچ آئے آں لالے کول۔ تے لالے کول لینے آں کوئی دو چار چیزاں۔ بجلی تے گئی اے، لالا بزنس جاری اے لالے دا۔ آ تکو نا سبزیاں شبزیاں، رش پایا لالے نے بابا جی۔ لالے نے بابا جی رش پایا، رشو رش، رشو رش۔ ہن اساں تکنے آں کہ ایہہ لینے آں کوئی فریش جیہا ماحول، لالے کول لینے آں بابا جی۔ لو ہاں جناب عالی، لینے آں ٹینڈے ای، میرا دل آ اج کہ بھئی ٹینڈے ای لے لینے آں لالے کولوں۔ لالا چیک کرو ہاں، ادھا کلو ہو گئے نا؟ اچھا، لالا تکیا جی، کہندا جی۔ لو ہاں جناب، اسی ادھا کلو ٹینڈے تولے۔ لالا جی، چیک کر لو تسی۔ لو جی، میں طوطیاں نوں ٹینڈے ای کھوانے آں ہن لالے دے۔ ہیں لالا؟ لالا، اج تے سردی وی کوئی نہیں، فیر وی اینیاں چیزاں پائیاں نیں۔ لالا، ہن کے جرمانہ ای؟ او جو مرضی چا دیو جی۔ نہ، دسو نا ہن۔ او جو مرضی چا دیو۔ ایہہ تکیا جی لالے دیاں محبتاں، آہندے جو مرضی چا دیو۔ A few moments later. اب اسی آئے ساں عبدالرحمان صاحب کول، تے جناب ماشاءاللہ بجلی گئی جے تے ماشاءاللہ تکو پتہ لگدا اے کسے پاپڑاں دے نا او کوفہ چ بیٹھے نیں، ہر پاسے رش ای رش پائے نیں بابا جی۔ تے ماشاءاللہ جی، جزاک اللہ جناب تہاڈیاں محبتاں دا۔ تے اس ڈھوک جمعے دی ماشاءاللہ بڑی مشہور ہستی نیں۔ تے تک لو جناب، ایہہ اگ سیک رہے جے بال کے چلھا، انجوائے کر گئے زندگی نوں، لائف نوں انجوائے کر رہے نیں، چل کر رہے نیں۔ کرنا چاہیدا جیہڑا اللہ دے۔ ہاں جی۔ تکیا جے، آہندے نیں کرنا چاہیدا، جیہڑا رب دیوے تے کوئی شک نہیں۔ اللہ پاک خود وی کہندا کہ جیہڑا میں دیاں نعمتاں تے او نظر وی آونیاں چاہیدیاں۔ تے باقی ٹھیک اے جی، لو you ہو گیا، چلنے آں ہن گھر۔ اوکے جی، اللہ دے حوالے۔ لو جی مترو، سفر جاری اے سارا۔ ٹینڈے لے لین تے مان صاحب نوں اک دو چیزاں اوہناں کول لینیاں سن، او وی لے لیاں۔ تے کھاتہ کلیئر جے۔ تے ہن ماموں پاکستانی پہنچ رہیا گھر اپنے، الحمدللہ۔ دھپ بڑی سوہنی اے، چڑھی اے، بہترین ویدر اے اج ماشاءاللہ۔ And I love you, I love you. اج ویدر بڑا ای بہترین ہویا اے۔ بارش دی وجہ توں نا سردی پتہ لگدا ختم ہو گئی، جس طرح سردی آئی کونی۔ اے لو جناب، اسی گھر پہنچ آئے جی۔ لو جی سنگیو، ماموں پاکستانی آ گیا جی اندر، تے میرا پونا سامنے ای بیٹھے آ جی۔ جی کیا؟ مجھے کوئی سمجھ نہیں آ رہی تیری۔ بتا نا مجھے کیا لینا ہے؟ سارا کچھ میں تیرے لیے لے کے آیا ہوں۔ چاکلیٹ؟ او شٹ، چھاتا۔ بارش ختم ہو گئی ہے نا، چھاتا کیا کرنا ہے؟ صحیح بات ہے، بارش ختم ہو گئی ہے۔ ہیں؟ چپ کرو جی، کیا لینا ہے؟ چھاتا لینا ہے؟ او میرا پونا جیہڑا نا کل دا نہیں پیا بھلدا، آہندا جی چھاتا لینا اے، چھاتا لینا اے، چھاتا لینا اے۔ چلو میں اپنے پونے کو چھاتا لا دوں گا، ٹھیک ہے؟ ٹھیک ہے؟ ہاں۔ لو جی، پونا میرے نے رولا پایا اے کل دا کہ بھئی جی ڈیڈی چھاتا مجھے لا کے دو، مجھے چھاتا لا کے دو۔ میں کہیا پتہ نہیں کیہڑا چھاتا۔ تے امبریلا کہندی اے چھتری لیا کے دیو جی مینوں۔ کل بارش لگی سی نا، تے میں کہیا کہ بھئی جے نا تہانوں چھتری لیا کے دیاں گا، باقی بچے بھل گئے۔ ایہہ میرا پونا جیہڑا نا، ایہہ نہیں بھلیا اجے تک۔ ایہہ جیہلے میں آؤنا نا، کہندی اے، میرا چھاتا کہاں ہے، میرا چھاتا کہاں ہے ڈیڈی؟ تو میں اپنے پونے کو چھاتا لا دوں گا، ٹھیک ہے؟ پرامس۔ Good luck. میں چھاتا لا دوں گا نا، لا دوں گا نا، بول دیا نا، لا دوں گا۔ یہ دیکھو، کیا لینا ہے؟ پہلے بتائے گی پھر، پہلے بتا، کیا لینا ہے؟ چلا، آ جا، آ جا، آ جا۔ او ادھر آنا، ادھر آنا۔ لو جی، دیکھو، ہوں دس، ہوں ساریاں دس کے لینی۔ اسے چھوڑ دے، اسے چھوڑ دے۔ کیا لینا ہے؟ چھاتا لینا ہے۔ تو بارش میں لے کے باہر جاؤ گی؟ ہیں؟ پھر گیلی نہیں ہوگی؟ اچھا، میں اپنی بیٹی کو چھاتا لا دوں۔ کون سے کلر کا لینا ہے؟ پنک۔ پہلاں کرے گا تے چھاتا لینا جی، اسی چھاتا لے کے آواں گے سوہنا جیہا پونی واسطے۔ اوکے، اک ہور بولیا جی۔ اور روحان کو لے کے۔ روحان کو کون سا لے کے دوں؟ روحان کو وائٹ کلر کا۔ بلیک تیرا، گرین روحان دا تے پنک عنایا دا۔ ٹھیک ہو گیا۔ لو جی، ساریاں نوں آہدے جی چھاتے لیا کے دیو سانوں، تے کلر وی دس چھوڑے نیں، تے ہن ایہناں چھاتے لیاونے ہی پینے، ہے نا؟ نہیں تے تاں ہی جان چھڈنی ہے۔ ویسے بڑا اوکھا کم۔ اچھا، چلتے ہیں، ابھی شاپیں بند ہے نا، ابھی دھوپ نکلی ہے نا، ابھی میں لا کے دوں گا اپنی بیٹی کو، ٹھیک ہے؟ بات ہو گئی اب۔ تے ادھر کھڑی ہو 2 منٹ ذرا۔ اوئے ہوئے، پونا تو بڑا ہیوی ہو گیا، پونا میرا بڑا ہیوی ہو گیا۔ باقی لو جی کہ بھئی جیہڑا ہے ہن کرنے آں لنچ بریک، دیکھنے آں کہ بھئی اج کے پکی ہے، تے فیر تہانوں دسنے آں نال نال جناب۔ تے روحان صاحب ساڈے جیہڑے نا، ایہہ دیکھو روحان، روحان، چک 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 چک۔ روحان، یہ لو، یہ لو۔ اوئے، اوئے، اوئے۔ کچھ بھی نہیں، کچھ بھی نہیں۔ روحان۔ A few moments later. چاہے جے گھر آئے آں تے جناب اگے اج جیہڑا لنچ ہے نا، سردی نوں مدنظر رکھدے ہوئے آں، میں آکھنا پیا VIP اور اتھینٹک قسم دا ہے، کیونکہ جیہڑا نا تہانوں پتہ کہ جیہڑا نا پائے جیہڑے نا پائے، اوئے ہوئے ہوئے ہوئے، اوہ وی بکرے دے پایا جیہڑا نا میری کمزوری ہے، تے سردی چ ویسے ہی بڑی بہترین چیز ہے، ہر بندے دی فیورٹ ہے۔ اینوں تسی دیہاڑی کھاؤ، راتی کھاؤ، صبح ناشتے نال نان تلی والے لے کے کھاؤ، چاولاں دے پا کے کھاؤ، چاول وی تکو نا تڑکے والے۔ جناب، تڑکے والے چاول وی اج بیگم نے پکائے، نال پائے جی مولیاں تے نال آ تکو گول گٹا بنے جے بابا جی، بہترین VIP قسم دا۔ میں نا کیا بات ہے، میں تے آیا تے میری تے خوشی دی انتہا نہیں وی ایہہ کہ اج لنچ بنے۔ ایہہ تکو ماشاءاللہ بچے۔ یہ کیا لنچ بن گئے؟ ہاں، مزے کا نا؟ ایک، دو، تین، چار، پانچ۔ واؤ، آج اتنا کھانا؟ ارے، پانچ۔ بولو الحمدللہ۔ الحمدللہ۔ تے لو جی، میں ماشاءاللہ تہانوں بائٹ لے کے دسنا واں کہ پایاں دی بائٹ کیسی ہے ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خوشبو تے بڑی زیادہ ہے مترو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بابا جی، ماشاءاللہ۔ بابا، بابا، یہ سب کالا ہے۔ پانچ کالا ہے۔ اک ہوندا کمال، اک ہوندا با کمال۔ میں نا جی کیا مزہ ہے، قسم لے لو، مزہ آ گیا۔ تے کنوں کنوں پائے پسند نیں، اوہ وی سردی دے وچ، تے ضرور کمنٹس کر کے دسو۔ تے باقی ہن لنگر سانوں کھان دیو، کیونکہ کم بڑا ہو رہیا، نال مولیاں وی ہیں۔ تے بابا جی اس ولاگ نوں اتھے ہی اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ ہن سانوں کھان دے، کیونکہ جیہڑا ٹائم بڑا شارٹ ہے، پائے ٹھنڈے ہو گئے نا تے فیر مزہ نہیں آنا۔ صحیح بات ہے نا؟ ہاں جی، چینل کو سبسکرائب کریں، میرا پتر پیا کہندا لائک بھی کرو، بولو ذرا اچا سا۔ لائک بھی کرو اور شیئر بھی کرو۔ سبسکرائب بھی کرو۔ سبسکرائب بھی کرو۔ Love you.